ایڈی چھیتی کم ہوندا میں ویکھیا ای نہیں۔ ایس ٹائم میں جامع مسجد ابراہیم دے وچ کھلوتا واں۔ اج 29 ستمبر سن 2025، سوار دا دن تے شام دے 5 وج گئے نیں۔ ایہہ محراب تسی ویہندے ہو پئے، صرف محراب والا کم مکمل ہون والا رہ گیا۔ باقی آہ اپر تسی سیلنگ ویہندے ہو پئے، الحمدللہ، الحمدللہ، سیلنگ بڑی شاندار خوبصورت ہو چکی ہے۔ ایہہ تھلے فرش دے اتے تسی ویہندے ہو پئے، اتے تھوڑا بہتا گند پیا ہووے، ایہہ انشاءاللہ 2-4 دن تک رگڑائی ہو جائے گی۔ پتھر لگا ہے سارا۔ ایہہ سائیڈاں دے اتے، دیواراں دے اتے فل مکمل چار چفیرے ٹائل لگ گئی۔ اور جیہڑی سیلنگ ہے، سیلنگ نوں انشاءاللہ وائٹ کلر دا رنگ مار کے تے ایتھے لائٹاں لا چھڑاں دے تے پکھیاں دی جنی کو ضرورت ہے، اوہ پکھے لگ جان گے۔ اور تھلے انشاءاللہ جوں ہی ایہہ رگڑائی ہو جاندی ہے تے تھلے میرے اللہ نے خیر رکھی تے کلین صفاں پا کے تے انشاءاللہ، انشاءاللہ پچھے ایہہ دروازیاں والا کم رہ جانا۔ ایہہ جیہڑے اندر ہال واسطے، یعنی باہر دروازہ گیٹ لگا ہے، وڈا دروازہ، ایہہ اگے جیہڑے چھوٹے دروازے لگن والے نیں، ایتھے المونیم دے دروازے لگنے نیں۔ انشاءاللہ، انشاءاللہ رگڑائی کرا کے، دروازے لا کے، صفاں پا چھڑاں دے رگڑائی کرا کے تے انشاءاللہ میرے اللہ نے خیر رکھی تے ہفتے 10 دناں دے وچ وچ مسجد دا افتتاح ہو جائے گا۔ نیہاں توں شروع ہوئے ساں، ہن تک الحمدللہ میں کلا نہیں، میرے نال کئی ساتھی جنہاں نے اس مسجد دے وچ حصہ پایا۔ اک سال دے وچ وچ، ہجے سال مکمل نہیں ہویا، نیہاں توں لے کے تے الحمدللہ ایہہ کم سارا مکمل ہو گیا۔ جنہاں جنہاں ساتھیاں نے وی جیویں جیویں وی ایہدے وچ حصہ پایا، میں ساریاں دا شکریہ وی ادا کرنا اور دعا کرنا اللہ پاک دی ذات تہاڈیاں گھراں نوں آباد رکھے اور تہاڈے مرحومین فوت شدگان، اللہ پاک دی ذات تہاڈا ایتھے حصہ پایا، فوت شدگان واسطے، تہاڈے واسطے صدقہ جاریہ بنائے۔ جامع مسجد ابراہیم دے وچ جیویں ٹائل لگن والی ہے، انشاءاللہ کل پرسوں ٹائل شروع ہو جائے گی۔ رگڑائی دے وچ، سیلنگ والے کم دے وچ لائٹاں لگنیاں نیں، پکھے لگنے نیں۔ ایہہ جیہڑے دروازے لگنے نیں نا، ایہہ المونیم دے جیہڑے دروازے لگنے نیں، ایہہ روپیہ تقریباً 1,95,000، 90,000 the estimate کڈھایا نکلیا، اوہ ایتھے دروازیاں تے وی لگ جانا۔ فیر ایہہ قالیناں اتے وی، یعنی کہ ظاہر ہے قالین پینے نیں، تھلے صفاں پینیاں نیں۔ اسے طرح سپیکر، یعنی اذان واسطے، خطبے واسطے، کیونکہ جامع مسجد ہے، سپیکر وی کوئی 70-80 ہزار دے سپیکر وی آ جانے نیں۔ اسے طرح مسجد دے اتے مینار لگنے نیں۔ اور آؤ تہانوں میں وکھانا واں مسجد جیہڑا کم جنا کر کیتا ہے، جنا کر کروایا ہے، اوہ ماشاءاللہ گلوں نہیں لاہیا۔ کم بڑی ریجھ دے نال، بڑی تسلی دے نال الحمدللہ کم ہویا ہے۔ ایہہ مسجد دے وضو خانے نیں، یعنی کہ ایتھے ٹوٹیاں فٹ کیتیاں جان دیاں، ایہہ سیٹاں بن گئیاں نیں وضو واسطے۔ بڑی سوہنی ٹائل ایتھے مسجد دے وچ وضو واسطے جیہڑی لگی ہے نا۔ اسے طرح ایہہ جیہڑے واش روم نیں، واش روماں دے وچ وی ٹائل ایہدے نال دی۔ ایہہ ایتھوں ویکھو نا، ایہہ اگے ایہدے دروازے ہجے لگن والے نیں۔ کوشش ایہہ وے کہ 8-10 دناں دے وچ وچ انشاءاللہ ایہہ مکمل کر کے تے مسجد دا باقاعدہ افتتاح کر چھڈ۔ جیویں دروازے لگن والے نیں، ایہہ دروازے 1.75 لکھ دا خرچہ ہے۔ 1,95,000، 90,000 مسجد دے ایہہ جیہڑے مین دروازے نیں، کیونکہ اگوں سردی آ جانی ہے تے دروازیاں توں بغیر ٹھنڈ جیہڑی ہے اوہ رکنی نہیں۔ فیر 1,95,000 دے آہ دروازے نیں۔ اسے طرح سیلنگ دا جیہڑا اندر کم ہون والا وے، اوہ سیلنگ والا رنگ شنگ اور وچ لائٹاں جیہڑیاں لگنیاں نیں، ایہہ مطلب ضرورت ہے۔ اور جنیاں کر پکھیاں دی فی الحال ضرورت ہے، اونے کر پکھے اندر لوا لاں دے۔ فیر ایتھے تھلے قالین صفاں پین والیاں نیں، رگڑائی کرا کے تے صفاں قالین پا چھڑاں گے۔ اوہ محراب دے سامنے اتے ٹائل لگ جاوے دی تے سپیکر رکھ کے تے انشاءاللہ ایہی کم رہ گیا، جتھے اینا سارا کم اک سال دے وچ مکمل ہو گیا۔ کوشش ایہہ وے دیہاڑے 8-10 دے وچ وچ انشاءاللہ ایہہ وی مکمل کرا کے تے اس مسجد دا، جامع مسجد ابراہیم دا افتتاح کر دیاں گے۔ اللہ پاک دی ذات مینوں وی، تہانوں وی، ساریاں نوں نیکی دے اس کم دے وچ حصہ لین دی، کوشش کرن دی، دعا کرن دی اللہ توفیق دے۔ اور جنہاں ساتھیاں نے وی اس مسجد دے اس کم دے وچ جیویں جیویں وی، جنا جنا وی تعاون کیتا اے، کیونکہ میں فیر گل دہرانا کہ ایہہ سارا کم میں نئیں کرایا، ایہہ مختلف ساتھیاں نے رل مل کے، مل جل کے ای ہوندا اے نا، اس کم دے وچ حصہ پا کے، جیویں مسجد دے پانی والا بور وغیرہ وغیرہ سارا کم ای۔ سو ایہہ سارا کم الحمدللہ ایتھوں تک پہنچ آیا، انشاءاللہ دیہاڑے 8-10 دے وچ مکمل ہو جائے گا۔ دعاواں چ یاد رکھیو، اپنا بڑا سارا خیال رکھیو۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔